زمین تے اگ بلدی پئی اکھاں چوں آنسو آ گئے. فرمایا حضرت عبداللہ بن مسعود جی کیوں رو رہے ہو, کیوں اکھاں چ آنسو نے؟ فرمایا اس واسطے آنسو اوے آ جیڑی اگ ہے ایندے نال لویا پگھلدا پیا ہے. جہنم دی جیڑی اگ ہوئے گی اوندے نال پتھر بھی پانی بن جان گے, اوندے نال پتھر بھی پانی بن جان گے. کی بنے گا؟ اللہ سی گناہگار ہاتھ چوک کے کہنے ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. اللہ سانو جہنم دے عذاب تو محفوظ فرما لے. اللہ سانو جہنم دے عذاب تو محفوظ فرما لے. چیچا وطنی دے آباسیا خدا دی قسم گلاں سننیاں بڑیاں سوکھیاں نے. کینج دا منظر ہوئے گا جدو رب دی جہنم آوازاں مار مار کے آکھے گی اللہ میرے مجرمانو میرے والے کر دے, اللہ میرے مجرمانو میرے والے کر دے, اللہ میرے مجرم مینو دے دے. حضرات دی کر لب لب کے مجرمانو جہنم اپنے اندر کھینچ لے گی. اللہ کو دعا کرو اللہم شرف قلوبنا, اللہ ساڈا دل پھیر دے اپنے دین وال موڑ دے. اللہ سی کہنے گا اللہ اسی دعا کرنے ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما. اللہ بڑا بڑا ٹھکانہ کا جہنم. نبی کائنات نے فرمایا جہنم دے اندر چند وادیاں انج دیاں نے جنہ کولو جہنمی دن دے اندر 70 دفعہ پناہ مانگ دیئے. رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری. منی قرآن نبی سرور دی کریے تاب اداری. حکم ہوسی ہن دنیا اندر ہرگز مول نہ جانا. ریسوں وچ جہنم اندر تے دائم برا ٹھکانہ. بڑا مقدر اور نصیب والا وہ انسان ہے جس بندے نو آخری لمحات آخری وقت آخری ٹائم اپنے رسے ہوئے یار نو جا اپنے دشمن نو یا اپنے پیارے نو منا کے اپنے دل دا دکھڑا سنان دا موقع مل جائے. وہ بندہ ساری زندگی اس گل تے راضی رہندا ہے کہ مرن ویلے مینوں میرے ابو دا ساتھ لب گیا. ابو جان نے نا انج ہتھ چھ پایا سی تے ابو جان دنیا تو جاندے جاندے مینوں شاباش دے کے گئے. میں جاندیاں جاندیاں ابو جی دے کولوں معافی مانگ لی سی. ایس گل نے نا انہوں بڑا سہارا دیتا ہوندا ہے کیونکہ آخری ٹائم بڑا قیمتی ہوندا ہے. آخری ٹائم بڑا قیمتی ہوندا ہے. جڑا جدائی دا اور آخری ٹائم ہوندا ہے نا وہ خوشی دا نہیں ہوندا, وہ بہت بڑے غم اور اداسی دا ٹائم ہوندا ہے.
میں بڑے بڑے پیار کرنے والے محبت کرنے والے لوگ اڈیاں تے ٹیشناں تے اور ایئرپورٹاں تے دیکھے نے ایک دوسرے دے کلیجے نال لگ کے چیخاں مار مار کے رو رہے ہوندے نے. انہاں دے رون دی وجہ یہ ہوندی ہے کہ پتہ نہیں زندگی دے اندر دوبارہ بولو پتہ نہیں زندگی دوبارہ میل ہونا ہے کہ نہیں ہونا. حضرات دی وقار ماہ رمضان ساڈے کولوں جدا ہو رہا ہے. پتہ نہیں زندگی دے اندر رمضان تے آئے گا اسی ہونا ہے کہ نہیں ہونا. یہ مسجداں دی چہل پہل اسی طرح ہوئے گی ساڈے اندروں پتہ نہیں کیڑا کیڑا پھول چڑھ جانا ہے. اللہ دعا کرنے ہاں کہ سانو بار بار زندگی دے اندر ماہ رمضان دا لطف نصیب فرما. دوسری وجہ آخری موقع تے انسان اپنے دل نو ہولا تاں کردا ہے کہ یار جڑی کوئی وادی گھاٹی ہو گئی ہے نا تے اللہ واسطے معاف کر دے. یہ رمضان اللہ تعالیٰ دی طرفوں ساڈے کولے مہمان آیا سی. ہن دوبارہ سال بعد ہی سانو جمعہ لبنا ہے تے سال بعد ہی سانو رمضان دا روزہ لبنا ہے. کہو انشاءاللہ. تے دعا کریے اللہ تیرے مہمان نال جڑا کوئی وعدہ کاٹا کر بیٹھے ہاں اپنی رحمت اقدسہ دے نال معاف فرما دے. اللہ تیرے کولوں بھی معافی مانگنے ہاں تے تیرے مہمان کولوں بھی اسی معافی مانگنے ہاں. حضرات دی وقار اج دا موضوع معاشر دا میدان قیامت ہولناکیاں پلسرات جہنم دے حوالے دے نال چند معروضات اور گزارشات کرنا چاہنا. دعا کرو اللہ ساڑے دلان دے اندر اپنی حیبت پیدا فرمائے اپنا ڈر پیدا فرمائے. کھوکھلا ڈر نہیں زندہ ڈر مردہ ڈر نہیں. ساڑے دلان چ جنہ یہ مردہ ڈر ہے. ساڑا ڈر جیڑا نا وہ ڈرائیوراں والا ہے. اگے دیکھیا بندہ سڑک تے کچلیا پیا ہے ادھروں کانت تے ہاتھ لایا تے ادھروں ہاتھ لایا لان تو بعد پھر اوہی گلاں تے اوہی کار تے اوہی فلم تے اوہی ڈرامے تے اوہی گانے. مسجد دے اندر بیٹھیاں اللہ اکبر استغفر اللہ بڑا کچھ کیتا ہے. جو ہی اسی مسجد تو ممبر تو لینے ہیں فوری طور تے ساڑا ڈر بھی کتے گیا ساڑا عقیدہ بھی کتے گیا. اللہ سانو زندہ عقیدہ اور زندہ تقوی عطا فرمائے. اللہ مالک کائنات دے قرآن نے اسے بعد دا سورہ نوح دے اندر تذکرہ فرمایا ہے. رب کائنات فرماندے نے ما لکم لا ترجون للہ وقارا. سورہ نوح دی ایت نمبر 13 دے اندر خالق کائنات نے ارشاد فرمایا ہے. رب فرماندے نے ما لکم کی ہو گیا تھونوں لا ترجون للہ وقارا. تسی اپنے رب دی عظمت نو نہیں سمجھ دے حیبت نو نہیں سمجھ دے. تھونوں تھوڑے رب دے پکڑ دا تھوڑے رب دی گرفت دا پتہ نہیں. حضرات دی وقار اجڑا جملہ میں کہہ دیتا ہے نا یہ جملہ ہی ساڑے خمیر چ چلا جائے یہ جملہ ہی ساڑے دماغ چ بیٹھ جائے ایک گل ہی ساڑے دماغ چ بیٹھ جائے کہ اللہ دیکھ رہا ہے اللہ نو سارا علم ہے اللہ دا ڈر ہے تے اللہ دی حیبت نو اسی سمجھ جائیے. اس تو وڈا نہ کوئی واز ہے نہ کوئی تقریر ہے
بس پھر انسان دی ڈائریکشن خود بخود ہی سیدھی ہو جاندی ہے۔ تسی موٹر وے دیکھیے نا، اس موٹر وے تے نہ جگہ جگہ تے کوئی پولیس کھڑی ہے، نہ جگہ جگہ تے کوئی شرطہ کھڑے ہے، نہ جگہ جگہ تے چلان ہے، بس موٹر وے بنا دیتی ہے تے اصول دے دیتے نے کہ آ کام کرنے نے، تے جڑا انہاں اصولاں چوں باہر نکلدا ہے چلان ہوندا آپ ہی ہو جاندا ہے۔ کیوں؟ انہیں قانون تے اصول نو توڑیا ہے۔ جیڑا اے رب دے اصول نو، رب دی عظمت نو نہیں سمجھدا، اوندا چلان ان قریب ہون والا ہے، اور او انج دا چلان ہے جس چلان دا کوئی خسارہ پورا کر سکدا، جن دا گھاٹا کوئی پورا کر سکدا۔ وہ دنیا دے چلان پورے نے، لیکن رب دی عدالت دا چلان، رب دی حکمت دا چلان، رب دے حکم دا چلان بڑا ڈاڈا چلان جی۔ اللہ تعالیٰ سانو سارے نو اپنی رحمت دے نال اپنے آخرت دے چلان تو محفوظ فرمائے۔ آؤ الہ العالمین دا قرآن سماعت فرماؤ۔ رب ارض و سماع دا مٹھڑا کلام کی اعلان فرما رہے ہیں۔ میرے اور تساں دے پیر رب دے حبیب جناب محمد، مرشد دا نام آیا ہے، رہبر دا نام آیا ہے، پیشوا دا نام آیا ہے۔ رب کائنات دا قرآن سماعت فرماؤ۔ رب کائنات فرماندے نے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان لن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا۔ خالق کائنات دا قرآن قیامت دے دن دیاں گلاں کر رہے ہے، قیامت دے ہولناک منظر نو بیان فرما رہے ہے۔ رب کائنات دا قرآن ویسے تے رب دی حیبت بیان کرنے واسطے رب کائنات دا قرآن 6% پڑھو گے جہنم دے ہولناک منظر سامنے آنگے، عجاب قبر دیاں گلاں سامنے آنگیاں، معاشر دے میدان دیاں دھمکیاں سامنے آنگیاں، معاشر دے میدان دیاں تپاں تے سختیاں نظر آنگیاں، جہنم دے ہولناک منظر بیان ہونگے، جہنم دیاں گلاں ہونگیاں۔ رب کائنات دا قرآن اعلان فرما رہے ہے۔ خالق کائنات دا قرآن ویسے تے کھولو، جگہ جگہ تے رب کائنات دے قرآن نے مینوں تینوں آرٹینیشن جاری کیتا ہے، مینوں تینوں رب کائنات نے اپنا قانون یاد کرایا ہے، اپنا اصول یاد کروایا ہے، اپنی حد یاد کروائی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ رب دا قرآن بول دے، رب کائنات فرماندے نے، خالق کائنات نے اپنے پاک کلام دے اندر معاشر دے میدان دیاں جہنم دے ہولناک منظر دیاں گلاں بیان کیتیاں نے۔ رب کائنات فرماندے نے، فرمایا اذا الشمس کورت و اذا النجوم انکدرت۔ اللہ فرماندے نے جدوں او دن آئے گا کنج دا ہولناک منظر بن جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اذا الشمس کورت و اذا النجوم انکدرت۔ رب دی جلالت، رب دی حیبت، رب دا ڈر جدوں آئے گا، اللہ فرماندے نے آسمان دا سورج ڈگ پائے گا، آسمان دے ستارے چڑھ جانگے۔ رب کائنات دا قرآن اعلان فرما رہے ہے، فرمایا اس سورج بھی چڑھ جائے گا، اس سورج دیاں آب تابیاں باقی نہیں رہن گیاں، سارا کچھ فنا ہو جائے گا، ستاریاں دیاں روشنیاں تے دمک بھی ختم ہو جائے گی۔ رب کائنات نے فرمایا وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ۔ آج جڑے کھڑے ہوئے پتھر دیکھ دے ہو، آج جڑے مضبوط پہاڑ دیکھ دے ہو نا،
وَإِذَا الْجِبَالُ سُجِّرَتْ رب کائنات فرماندے نے ایک کھڑے ہوئے پہاڑ بھی چل پین گے اللہ کو اکبر کبیرہ حضرات دیوکار اے بڑا حیبتناک منظر ہویا کر دے ایک گھر جیڑا ہے چلنا شروع ہو جائے ایک پہاڑ جیڑا ہے چلنا شروع ہو جائے رب دے خوف دیاں جدیاں گلا ہون گیاں مضبوط مضبوط پہاڑ بھی زمین تے چلن لگ پین گے بلکہ رب کائنات دا قرآن کہندا ہے وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ خالق کائنات فرماندے نے انہاں نو جدوں ویکھو گے 10 ماں دیاں ہونٹنیاں جیڑ گیاں نے اپنے حمل گرا دین گیاں اللہ کو اکبر کبیرہ آخری سٹیج تے پہنچیا کویا حمل دا ویلا رب کائنات نے فرمایا اس منظر نو ویکھ کے رب دے خوف نو ویکھ کے گرا دیتا جائے گا رب کائنات دا قرآن کھولیا فرمایا وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ حشرت خالق کائنات دا قرآن اعلان فرماندا ہے رب کائنات فرماندے نے آ جڑے جانور ویکھ دے ہو نا انج لگے گا جویں پاگل ہو گئے نے خالق کائنات فرماندے نے آ جڑے پہاڑ چل دے پے نے اے چل پین گے آ جڑے دریا چل دے پے نے انہاں نو اگاں لگ جان گیاں اس بات نو سمجھان واسطے تے کوئی نہیں چاہیدا آ تسی ویکھ دے پے ہو ایران دی جنگ ہو رہی ہے تسی ویکھ دے پے ہو افغانستان دے اندر جنگ ہو رہی ہے تسی دیکھ دے پے ہو حضرات دیوکار پٹرول تے برود گردا ہے کنج دا حیبت ناک منظر بندا گئے ہر پاسے آگی اگ کھلر جاندی ہے ایک برود آگے دوسرا تیل آگے چل دا پانی اللہ تیل بنا کے انہاں سمندرانو اگاں لگا چھڑے گا کنج دا حیبت ناک منظر ہوئے گا اور چیچا وطنی دیا باسیا ایویں پانیاں نو اگ نہیں لگے گی میرے رب دی حیبت دی وجہ تو لگے گی اے پانی ٹھنڈا جیڑا ہے اے پانی بجھا دین والا جیڑا ہے اے پانی جیڑا بلدیاں نو ختم کر دین والا ہے اے پانی نو بھی اگاں لگ جان گیاں کیوں لگن گیاں میرے رب دی حیبت انج دی ہوئے گی مالکم لا ترجون للہ وقارا نہیں پہچانیا تو اپنے رب نو نہیں پہچانیا اپنے رب دی حیبت نو نہیں پہچانیا اپنے رب دی طاقت نو میرا رب فرماندا اذا الشمس اذا السماء انفطرت خالق کائنات فرماندے نے واذا الکواکب انتصرت رب کائنات فرماندے نے اور تسی تے چن دیاں تے سورج دیاں گلاں کر دے ہو رب دی حیبت انج دی ہوئے گی رب دی پکڑ انج دی ہوئے گی رب دی سختی انج دی ہوئے گی اللہ فرماندے نے ساڈی طاقت نو ویکھ کے بلند و بالا آسمان میں پھٹ جائے گا زمین بھی پھٹ جائے گی خالق کائنات فرماندے نے رب کائنات فرماندے نے وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ آج سمندرہ نو اگاں لگ جان گیا سمندر پھٹ جان گے انج دا انداز بن جائے گا رب کائنات دا قرآن بولیا رب دی حیبت بیان ہو رہی ہے فرمایا وَإِذَا السَّمَاءُ انشَقَّتْ وَآذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ خالق کائنات فرماندے نے جدو ویلان ہے آسمان نے پھٹ جانا ہے انج کر کے اللہ دی طرف فرشتے نے کان لگا لینا ہے رب دی طرف فرشتہ کان لگائی کھڑا ہے اپنے منہ دے اندر پھونک مارے گا وَنُفِكَ فِي الصُّورِ فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ زمین و آسمان جڑے ویکھ دے پے نے اللہ انج کر کے ٹشو دی طرح اپنی انگلی تے ولیٹ لے گا رب کائنات اس دن اپنی حیبت دے بارے اپنی طاقت دے بارے اپنی جلالت دے بارے اپنے روب دے بارے اپنے دبدبے دے بارے اپنی جباریت دے بارے اپنی قہاریت دے بارے اپنی طاقت دے ودودیت دے بارے میرا رب آکھے گا لیمان الملک اليوم للہ الواحد القہار ہے اللہ میری توبہ
توبہ 100 بار توبہ. رب دا قرآن اعلان فرما رہا ہے, رب کائنات اپنے پاک کلام دے اندر اعلان فرما رہے نے. اللہ فرماندے نے جدو آسمان چڑھ جائے گا, سورج چڑھ جائے گا, زمین تے ڈگ جان گے, ستارے گر جان گے, آسمان پھٹ جائے گا, زمین چ دراڑاں آ جان گیاں, پہاڑ ٹر پہن گے, دریاواں نو اگاں لگ جان گیاں, زمین نو آسمان دا نظام درم برم ہو جائے گا. جدو ہر معاملے دے اندر لوگ انج پھر دے ہون گے جویں پاگل ہو گئے نے, جویں دیوانے ہو گئے نے, جویں مجنوں ہو گئے نے, انہاں نو پتہ نہیں لگے گا کرنا کی ہے. اس دن میرا اللہ بول کے آکھے گا لیمان الملک اليوم. اور مینو نہ منن والے ہو, نمازاں نہ پڑھن والے ہو, روزے نہ رکھن والے ہو, زکات نہ دین والے ہو, عشر نہ دین والے ہو, فطرانہ نہ دین والے ہو, رب کائنات تو ڈر کے گناہاں تو نہ بچن والے ہو, خالق کائنات فرمان گے اور بولو لیمان الملک اليوم. مینو پہچانے ہے کہ نہیں اج بادشاہی کندی ہے؟ میں زمین تے قرآن نازل کیتا سی, میں آکھیا سی مالکم لا ترجون للہ وقارا. اپنے رب دی عظمت تے حیبت نو کیوں نہیں جان دے؟ تھونو کی ہو گیا؟ چلو اج بولو نہیں منیا, میرے کٹہرے چ کھڑے ہو جاؤ. میں رب کہنا مالکم لا تملکون للہ وقارا. خالق کائنات فرماندے نے میرا وقار میری حیبت باقی ہے, میں تاں کہنا ہاں لیمان الملک اليوم للہ الواحد القہار. اللہ فرماندے نے جنوں میں آکھاں گا اور دسو بادشاہ اور دسو وڈیرے ہو, اور نوگے کھاں تو بول, اور پاٹے کھاں تو بول, اور چودھریہ تو بول, تو کہنا میں بڑی شے, مینوں تو جاندا نہیں, تو کہنا میں بڑی شے, تینوں میرا پتہ نہیں, اور مینوں پتہ تیرا ایک پیشاب والی رات دے اندروں 2 دفعہ نکلے ہیں, تو ہے کی چیز ہے؟ اللہ کہندے نے مینوں پتہ تیری کی اوقات ہے, حقیر تے گندے جے پانی چوں تو پیدا ہوئے ہیں, تو کہنا مینوں جاندا نہیں. اللہ کہندے نے میں تینوں جاننا کہاں, ماں دے رحم دے اندر 9 مہینے کیویں کڈے نے, گندے خون دے اندر کنڈے نے, جڑا خون دیکھ کے تینوں الٹی آ جاندی ہے. میں جاننا تیری کی اوقات ہے, میری اوقات نو پہچان, میری ذات نو پہچان, میری طاقت نو پہچان, میری حیبت نو پہچان. اللہ فرماندے نے مالکم لا ترجون للہ وقارا. نہیں پہچانیا, جے پہچان لیندا, جے پتہ لگ جاندا, ہاتھ رک جاندے, زبان بند ہو جاندی, دل ساکت ہو جاندا, دل پھٹ جاندا. رب کائنات فرماندے نے میں قیامت دے دن اپنے کٹہرے کھڑا کر کے کہاں گا ماں رب کائنات فرماندے نے میں آکھاں گا مال, میں آکھاں گا لیمان الملک اليوم. 10 اج بادشاہی کندے کولے؟ اللہ فرماندے نے ہر بندہ پھر اوتھے بولے گا, کہے گا للہ الواحد القہار. اللہ تیرے تو علاوہ کسے دی بادشاہی نہیں, اللہ تیرے تو علاوہ کسے دی طاقت نہیں, اللہ تیرے کنٹرول دے اندر سارے جہان دا نظام ہے. تاں رب کائنات فرماندے او کملیا تو پڑھیا نہیں اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا یومئذ تحدث اخبارہا بان ربک اوغال. اور کنج دے منظر بیان ہو رہے نے, کنج دی حیبت بیان ہو رہی ہے, اور میں تو ٹس تو مس نہیں ہو رہے. اللہ فرماندے نے اذا زلزلت الارض زلزالہا, زمین نو ہلا دیتا جائے گا جنہیں ہلا دیتا جانا ہے. 8% تھوڑا جا زلزلہ آ جائے نا تے زمین دا نظام درم برم ہو جاندہ ہے. تو کنج دا نظام ہوئے گا, اللہ جدو زمین آسمان الٹ پلٹ کر چھڑے گا. وہ کنج دا ہولناک منظر ہوئے گا. ایک بس نو الٹ دیاں دیکھ دا ہے, کلیجہ منہ نو آ جاندہ ہے. ایک پہاڑ تو گڈی ڈگ دی دیکھ دا ہے,
حضرات دیوکار اکھاں بند کر لینا ہے، ایک بندہ چھت تو گردہ دیکھدا ہے، تیرا منہ کلیجے دی طرف آ جاندا ہے، کلیجہ منہ دی طرف ہو جاندا ہے۔ حضرات دیوکار کی وجہ ہے؟ جدو آسمان تو آسمان نو ڈگ دیاں ویکھے کنج دا ہیبتناک منظر ہوئے گا۔ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها۔ حضرات دیوکار کسے ماں نے بچہ جننا ہوئے اندہ کنج دا انداز ہوندا ہے، کنج دی ہوندے تے وحشت ہوندی ہے کہ اندے اندروں کس طرح یہ معاملہ نکلدا پیا ہے۔ تے جدو زمین پھٹے گی تے زمین سب کچھ باہر کٹ کے سٹ دے گی، کی عالم ہوئے گا، کی عالم ہوئے گا، کنج دا انداز ہوئے گا۔ وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا۔ پھر بندہ بونکا ہو کے پاگل ہو کے آکھے گا آسمان نو کی ہو گیا، زمین نو کی ہو گیا۔ اِذَا زُلْزِلَتِ الْأَرْضُ زِلْزَالَهَا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا۔ بندے دے متھے دے وچوں آواز نکلے نا، متھے چوں بندے دے ہاتھ بولن، مردہ کھڑا ہو کے ٹانچہ کھڑا ہو کے مردے دا او بول پئے تے بندے دے چارے طبق روشن ہو جاندے نے۔ انج دا انداز ہوئے گا جدو رب زمین نو بلا چھڑے گا، زمین نو بلا چھڑے گا، جدو زمین شکایتاں لائے گی۔ یومئذ تحدث اخبارها بان ربک اوحی لها۔ اپنے رب نو سارا حالہ تیرا میرا دسن گا۔ منبر تے بیٹھ کے کی کردا سی، مصلے تے بیٹھ کے کی کردا سی، مسجد تے بیٹھ کے کی کردا سی، صف تے بیٹھ کے کی کردا سی، نماز کھڑا ہو کے کی کردا سی۔ اصل دے اندر نا سانو اپنی آخرت یاد نہیں، سانو اگلیاں دی آخرت یاد ہوندا کی بنے گا۔ وہ یارو وہ کی کری جاندا ہے، کی بنے گا ایندا، وہ ایندا کی بنے گا، کی کہندے نے ایندا؟ میرے وال جے انگلی چکنی ہے تے میرے وال ایک انگلی ہے، جے سدھے ہاتھ نال چکیں گا 3-4 انگلیاں تیرے وال ہو کے کہن گیاں، انہوں کہی جانا کدی اپنے وال نظر ماری ہے؟ نہ تیری سنت دے مطابق چہرہ، نہ تیرے سنت دے مطابق حضرات دیوکار قیام، نہ تیرے سنت دے مطابق رکوع، نہ تیرے سنت دے مطابق سجدے۔ اچھا اللہ نے قیامت دے دن پوچھنا ہے دس آ بندہ کی کردا سی؟ خدا بنے پھرنے آ، رب بنے پھرنے آ، ایتھے ہی فیصلے۔ حضرات دیوکار قیامت دے دن رب کائنات تیرے میرے کو پوچھے گا دس تو کی کر کے آیا ہے؟ انہوں چھاڑ، اے مقتدی نو چھاڑ، اس بندے نو چھاڑ بے نماز نو، تو دس کسی نے کسی دا صاحب دینا۔ اب بولو یومئذ تحدث اخبارها بان ربک اوحی لها۔ خالق کائنات فرماندے نے قیامت دا دن ہوئے گا، قیامت دا نظام ہوئے گا، کیویں ہوئے گا؟ القاریۃ ما القاریہ وما ادراک ما القاریہ یوم یکون الناس کالفراش المبثوث۔ اے اللہ، ویسے رب کائنات دا سارا قرآن ہی حیبت ناک ہے، بڑے منظر بیان کردا ہے۔ خالق کائنات دے قرآن دے بڑے مناظر نے، ویسے رب کائنات دے قرآن نے بہت سارے مناظر بیان کیتے نے۔ رب کائنات دا قرآن بڑے خوبصورت انداز دے نال قیامت دے دن دا صرف آ منظر ہی بیان کر رہا نا۔ اللہ فرماندے نے وہ انج دا حیبت ناک منظر ہوئے گا جڑے بچے نے اس خوف نو دیکھ کے وہ بھی بڈھے ہو جانے۔ شیبن السماء منفطر بی، فرمایا اور لوگ اس قیامت دی حیبت نو دیکھ کے بچے بھی بڈھے ہو جانے۔ ایویں چٹے نہیں آئے، یہ تکے کھا کھا کے آئے، کہنے ہیں نا ایویں نہیں آ چٹے آئے، یہ دکھاں نال آئے نہیں، ایویں چٹے نہیں آ گئے، یہ بڑیاں بڑیاں مصیبتاں چلیاں نے تاں چٹے آئے نے۔
یار کی گل وال ہونے چٹے ہوئے نے کہندا یار ٹینشن بڑی یار اے دنیا دی ٹینشن ہے جڑی جوانی دے اندر چٹے کر دیئے جڑی آخرت دی ٹینشن ہے اللہ کہندے نے جم دے بچیاں نو بڈھیاں کر چھڈے گا جم دے بچیاں نو بڈھے کر چھڈے گی اللہ میری توبہ اللہ سانو حیبت الہی پہچانن دی توفیق عطا فرمائے اللہ اپنے رب دی طاقت نو پہچانن دی توفیق عطا فرمائے اللہ سانو اپنے خالق دی صحیح معرفت نصیب فرمائے جس بندے نو معرفت الہی ہو جاندی ہے ہوندیاں تے نجاتاں نے اللہ دے نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے دن دا ہولناک منظر انجدہ ہوئے گا جس ہولناک منظر نوں ویکھ کے لوگ کہن گے بس اللہ بس ہو گئی ہے 40 سال گزر گئے نے رب کائنات جی کوئی گل نہیں کیتی یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا رب دا قرآن کہندا ہے خالق کائنات فرماندے نے فرشتے لین وچ کھڑے ہو جان گے 40 سال کسے بندے نو پیر ہلان دیاں ہمتاں نہیں ہون گیاں 40 سال اللہ تعالیٰ کسے نال گفتگو نہیں کرے گا 40 سال لوگ محشر دے میدان دے اندر پھر دے رہن گے اور چیچا وطنی دے آباسیا کسے عدالت دے اندر چلا جائیں تے دھوپ بھی غیر دی ہووے تے اگے دفتر دے اندر جج صاحب بیٹھے ہون تے جج صاحب تیرے نال گالی نہ کرن تے تینوں دھوپ دے اندر کھڑا کر دیتا جائے تو کہنا یار ساری زندگی میں نو دھوپ نہیں بھلنی جڑی عدالت دے سامنے کھڑے ہو کے گزاری گئے ایک تے عدالت دا خوف میرے ذہن دے اندر ہے تے دوسرے نمبر تے دھوپ نے مینوں ساڑ چھڑے ہے حضرات دیکار اے دنیا دیاں عدالتاں تے دھوپاں نے اس دھوپ دا تے کی انداز ہوئے گا رب فرماندے نے سوانے دے تے سورج آ جائے گا زمین تانبے دی بن جائے گی تے بندیاں نو معاشر دے میدان چ اکٹھا کر لیا جائے گا 40 سال حساب و کتاب نہیں چلے گا تے انسانیت بوری ہو جائے گی پاگل ہو جائے گی دیوانی ہو جائے گی کیر بن گیا مصیبت بن گئی کنج دی عذاب تے مصیبت آ گئی ہے نہ کوئی گل سن دے نہ کوئی گل ویکھ دے نہ کسے ول کوئی تک دے انج دا انداز ہو جائے گا رب کائنات دا قرآن اعلان فرما رہا ہے فرمایا وَسَاقِبَتِهِ واخی وفصیلتہ اللتی تؤوی ومن فی الارض جمیعا پیو دا نہیں بنے گا باپ بیٹے دا نہیں بنے گا باپ بیٹا بیٹا باپ دا نہیں بنے گا بیوی خامد دی نہیں بنے گی ہر رشتہ ٹوٹ جائے گا جانی جگری جار بھی دوڑ پہن گے رب کائنات دا قرآن کہندا ہے صرف کوئی سارے انو غم ہو جائے گا کتے میرے کولو نیکی دا مطالبہ نہ کر لوے کتے میرے کولو نیکی دا مطالبہ نہ کر لوے کتے میرے کولو سائے دا مطالبہ نہ کر لوے کتے میرے کولو سپورٹ دا مطالبہ نہ کر لوے رب دا قرآن کہندا ہے سارے کملے بنے پھرنگے نوح پیغمبر آدم پیغمبر دے بوئے تے جان گے اللہ دے پیغمبر آدم جی اسی تو دے پتر آدم بھی ہاتھ کھڑے کر دے گا ہے بچی انجدی ہونی ہے انداز ہی انجدہ ہونا ہے آدم بھی ہاتھ چوک لے گا آدم ثانی دے کولے چلیے نوح پیغمبر بھی ہینڈز اپ ہو جان گے چلو جی ابراہیم پیغمبر دے کولے چلیے جن نے رب دے کہنتے رب دی خاطر اگ چ چھالا مار دیتیاں نے نوح پیغمبر بھی ہلا دین گے انکار کر دین گے چلو جی موسیٰ کلیم اللہ نال گلاں کریے جن نے رب نہ ڈائریکٹ گلاں کیتیاں نے ہو سکدا کوئی گل بن جائے اللہ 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 نوح دی کشتی نو کنارہ ملیا لیکن اوتھے کنارہ کوئی نہیں آدم علیہ السلام نو سہارا ملیا لیکن ادن سہارا کوئی نہیں نوح پیغمبر دی کشتی کنارے لگی لیکن اوتھے کنارہ کوئی نہیں ابراہیم پیغمبر تے آگ گلزار کو گئی لیکن اوتھے سہارا کوئی نہیں موسیٰ کلیم اللہ پانیاں تے سوٹے مارن رستے نکل جان لیکن اوتھے رستہ کوئی نہیں رب کائنات دا قرآن دس دے تھک دے لوگ آن گے تے موسیٰ کلیم اللہ کہن گے
ایسے بندے کو لے تینوں لے کے جانا گا جنہ کو لے جا کے مشکلہ حل ہو جان گیا۔ نبی کائنات نے فرمایا ساری انسانیت کٹھی ہو کے، سارے انبیاء کرام کٹھے ہو کے میرے لوائے حمد دے نیچے آ جان گے، میرے چنڈے دے نیچے آ جان گے۔ سونیوں بس ہو گئی ہے، سونیوں اینڈ ہو گئی ہے، جو کرنا ہے اللہ نو کہہ دیو کر دیو، جو فیصلہ کرنا کر دو، عدالت کھول لین، حساب و کتاب شروع کر لین۔ اللہ اکبر کبیرہ۔ نبی کائنات نے فرمایا میں پھر سجدہ کروں گا، بڑا لمبا سجدہ ہوئے گا، اور سجدے تو بعد اللہ کہے گا میں حساب و کتاب دا معاملہ کرنا گا، تے کنج دا معاملہ شروع ہوئے گا۔ جدو حساب شروع ہو جائے گا نبی کائنات نے فرمایا سارے لوگ برہنہ ہون گے، کسے دے جسم تے لباس نہیں ہوئے گا۔ ماں ایشا انج کر کے اپنے منہ تے ہاتھ رکھ لیندیاں نے، شرم دیاں ماریاں کہندیاں نے سونیوں مرد عورت کٹھے ہون گے۔ فرمایا کٹھے ہون گے، فرمایا پھر کی کوئی ایک دوسرے وال ویکھے گا نہیں، فرمایا ایسا ویکھن دیاں دور دیاں گلاں نے اتھوں تک کسے دا خیال بھی جا سکدا۔ رب دا ڈر یہ نہ ہونا، رب دا خوف یہ نہ ہونا، رب دی حیبت یہ نہیں ہونی، روب یہ نہ ہوئے گا، پتہ ہی نہیں لگے گا نال دا کی کر رہا ہے۔ ایتھے تے تیری ساریاں تے نظر ہوندی ہے نا، اوتھے تیریاں نظراں اٹھ جان گیاں، بس تینوں اپنی پہ جائے گی۔ کاش اللہ ساڈی دنیا میں انج نہیں کر دے۔ نبی کائنات نے فرمایا اس تو بعد حساب و کتاب دا معاملہ شروع ہوئے گا۔ حساب و کتاب تو بعد پولیس راتیاں باریاں آ جان گیاں۔ اللہ میری توبہ، اللہم لا تجعلنا منہم، کہو آمین۔ اللہ سانو انہاں چو نہ کرنا، اللہ جنہاں نو سزاواں دینیاں نے سانو انہاں چو نہ کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت پیغمبر خدا فرماندے نے پھر پل صراط تو گزاریا جائے گا۔ ماں عائشہ فرماندیاں نے سونیوں دسو نا کوئی انج دے موقع ہون گے جنہ موقعاں تے تسی سانو یاد نہیں رکھو گے۔ فرمایا عائشہ چند انج دے موقع ہون گے جنہ موقعاں تے کوئی رشتہ کسے رشتے دے کم نہیں آئے گا۔ فرمایا سونیوں تسی بھی کم نہیں آؤ گے۔ فرمایا عائشہ میں نبی بھی تھوڑے کم نہیں آواں گا۔ انج دا انداز ہوئے گا، فرمایا ہر بندہ انج ہوئے گا یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی۔ اللہ فرماندے نے نبی کائنات نے فرمایا جدو حساب و کتاب دا دن ہوئے گا کوئی کسے نو یاد نہیں رکھے گا تے کوئی کسے دے کام نہیں آئے گا۔ ایک نیکی چاہی دی ہوئے گی، باپ بیٹے دے کام نہیں، بیٹا باپ دے کام نہیں، ماں بیٹی دے کام نہیں، بیٹی ماں دے کام نہیں، یار یار دے کام نہیں آئے گا۔ کیوں تھے انداز دینج دا ہوئے گا آپو آپی پہ جانی ہے، اپنی اپنی پہ جائے گی کنج دا انداز ہوئے گا۔ فرمایا جدو اللہ تعالیٰ حساب و کتاب دا ترازو لگان گے کوئی مرد عورت کسے دے کام آئے گا۔ اور یار اسی تیرے پیچھے جان دے آنگے لیکن اتھے جان دین والے تینوں ویکھن گے بھی نہیں، تینوں ویکھن گے بھی نہیں۔ نبی کائنات نے فرمایا اس تو بعد والا موقع جدو حساب و کتاب تو بعد نامہ عمال دیتا جانا ہے تے نامہ عمال دے وقت بھی کوئی کسے دے کم آنا تا میرے نبی فرمایا کر دے سن اعملی یا فاطمہ، اعملی یا فاطمہ، اے میری بیٹی عمل کری اتھے عملہ نے کم آنا ہے کسے نے کم آنا۔ کنوں کہہ رہے نے جنوں مرشد نے آکھے اللہ نے تینوں جنتی عورتاں دی سردار بنا چھڑیا ہے۔ ہائے اللہ، میرے نبی انہوں کہہ رہے نے جن دے ہاتھ چ پیمانہ ہے کہ جنتی عورتاں دی جنہیں سردار بننا ہے۔ انہوں نبی کائنات کہہ رہے نے اے نہ تڑی پھری کہ میں نبی دی تھی اتھے نبی نے بھی کم آنا۔
کہندے نے اوے اللہ دا پکڑیا چھڈاوے محمد تے محمد دا پکڑیا چھڈاوے کون؟ حضرات دیوکار غلط جملہ رب دا پکڑیا کوئی چھڈا سکدا نہیں، کوئی چھڈا سکدا۔ غلط کیا ہے؟ پیر صاحب، حاجی صاحب، نمازی صاحب، حافظ صاحب، قاری صاحب، عالم صاحب، او بھائیے دور دیاں گلاں نے، نبی بھی اتھے کسے دے کام نہیں آنا۔ بلکہ اللہ دا قرآن کہندا ہے یوم یقوم الروح والملائکۃ صفا، فرشتیاں نے صفا بنائیاں ہون گیاں تے صفا دے اندر فرشتیاں دی بھی جرت نہیں ہوئے گی اللہ نال گل کر لی۔ یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن، بس وہی بولے گا جنہوں رب آکھے گا بول، جنہوں میرا اللہ آکھے گا بول، اندے تو علاوہ کسی نو بولن دی بھی اجازت نہیں۔ نبی کائنات نے فرمایا دوسرا ہیبت ناک منظر ایسا ہوئے گا جدو پل صراط تیسرا، نبی کائنات نے فرمایا پل صراط دا ایسا کٹھن ویلا ہے جتھے کوئی کسی نو یاد نہیں کرے گا۔ سونیو او کنج دائے، نبی کائنات نے فرمایا تلوار نالو تکھا گئے وال نالو بریکے، نبی کائنات نے فرمایا ان دے تو ہر کسی نے گزر کے جانا ہے، کوئی ولی ہوئے انہیں بھی گزر کے جانا ہے، کوئی کتب ہوئے انہیں بھی گزر کے جانا ہے، کوئی عبدال ہوئے انہیں بھی گزر کے جانا ہے، کوئی صحابی ہوئے انہیں بھی گزر کے جانا ہے۔ سونیو نبی فرمایا نبی بھی ان دے اوپروں ہی گزر کے جائے گا۔ سونیو پار کون لنگے گا؟ فرمایا پار او ننگے گا جن دے عمل چنگے ہونگے، جن دے تے رب راضی ہوئے گا۔ حدیث دے اندر آندہ نبی کائنات نے فرمایا پل صراط نو اللہ نے کیکڑے لگائے ہونگے، ہاتھ لگائے ہونگے، کئی انج دے مجرم ہونگے، پل صراط انہاں نو پھڑ پھڑ کے جہنم دے اندر سوٹ دے گا۔ کنج دا منظر ہوئے گا، کنج دا منظر ہوئے گا۔ مینو امام اللہ اکبر کبیرہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کو یاد آئے، ایک دن بازار دے اندروں گزر دے جا رہے نے، بازار جو گزر دے جا رہے نے، چیخاں پہ گیاں حضرت عبداللہ بن مسعود دیاں، رون لگ پہ، ایک لوہار نو بیکھیا، اس لوہار وال نظر ماری، لوہار نے پٹھی جلائی ہوئی ہے، اس پٹھی دے اندر لویا رکھیا ہوئے ہے، تو لوئے نو پگلایا جا رہے ہیں۔ اللہ میری توبہ سوبار توبہ، نبی کائنات دا صحابی ویک کے زارو کتار رو پہ ہے، او یار تو تے دن دہاڑے اگاں لگیاں ویکھ دا پہ ہیں ملکان دے اندر، تیریاں اکھاں چوہاں سنیاں دے، آ ویکھ جنہ نے اللہ دی حیبت نو پشانے آئے، زمین تے اگ بال دی پئی اکھاں چوہاں سو آ گئے۔ فرمایا حضرت عبداللہ بن مسعود جی کیوں رو رہے ہو، کیوں اکھاں چانسو نے؟ فرمایا اس واسطے آنسو اوے آجڑی آگے اندے نال لویا پگل دا پیا ہے، جہنم دی جیڑی آگ ہوئے گی اندے نال پتھر بھی پانی بن جانگے، اندے نال پتھر بھی پانی بن جانگے۔ کی بنے گا؟ اللہ سی گناہگار ہاتھ چوک کے کہنے ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما، اللہ سانو جہنم دے عذاب تو محفوظ فرما لے، اللہ سانو جہنم دے عذاب تو محفوظ فرما لے۔ چیچا وطنی دے آباسیا خدا دی قسم گلاں سننیاں بڑیاں سوکھیاں نے، کنج دا منظر ہوئے گا جدو رب دی جہنم آوازاں مار مار کے آکھے گی اللہ میرے مجرمانو میرے والے کر دے، اللہ میرے مجرمانو میرے والے کر دے، اللہ میرے مجرم مینو دے دے۔ حضرات دی کر لب لب کے مجرمانو جہنم اپنے اندر کھچ لے گی،
اللہ کو دعا کرو اللہم شرف قلوبنا، اللہ ساڈا دل پھیر دے، اپنے دین وال موڑ دے۔ اللہ سی کہنے گا، اللہ اسی دعا کرنے ہیں ربنا صرف عنا عذاب جہنم ان عذابہا کان غراما، اللہ بڑا برا ٹھکانہ کا جہنم۔ نبی کائنات نے فرمایا جہنم دے اندر چند وادیاں انج دیاں نے جنہ کولو جہنمی دن دے اندر 70 دفعہ پناہ مانگ دیئے۔ ہائے اللہ میری توبہ، اللہ میری توبہ، کنج دا کیر بن جائے گا، کنج دا منظر بن جائے گا، کنج دی حیبت ہوئے گی، کنج دا انداز ہوئے گا جدو جہنمی جہنم دے کولو پناہ منگ جائے گی، جدو جہنمی آکھے گی اللہ سانو اندے تو محفوظ فرما لے۔ فرمایا جہنم دی ایک وادی ہے جن دے اندر نبی کائنات نے فرمایا جہنمیاں دا پیر تیرے شاہ سٹیا جانا ہے جتھے انہاں دا گٹر بننا گئے۔ فرمایا لوگو ایڈی گندی وادی ہے، ایڈی بدبودار وادی ہے، ایڈی حیبت ناک ایڈی ڈرونی وادی ہے۔ نبی کائنات نے فرمایا اس وادی دے اندروں ایک ڈول پر کے، ایک پیالہ پر کے زمین تے ڈول دیتا جائے۔ نبی کائنات فرماندے نے اندے ایک قطرے دی وجہ تو ساری کائنات بدبو دے نال ہی ختم ہو جائے گی۔ اللہ میری توبہ، میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ماں عائشہ پیاری عائشہ فرماندیاں نے فرمایا عائشہ اوتھے کوئی کسے دے کم نہیں آئے گا۔ فرمایا سونیوں ڈرائی جا رہے ہو، کوئی خوشی دیاں گلاں بھی سنا دیو۔ سونیوں پتا پانی ہو گیا اکلے جاموں دی طرف آ رہا ہے، کوئی انج دے بھی کون گے جنہ تے کوئی خیراں پہن گیا۔ فرمایا پل سراتو انج دے گروہ بھی گزرن گے جنہ گروہاں تو جہنم دعا کرے گی اللہ انہوں جلدی ساڑھے اوپروں گزار دے، اللہ جلدی ٹپا دے انہوں، اللہ انہوں جلدی گزار دے۔ جہنم رب کولو دعا کرے گی اللہ انہوں جلدی لے جا میرے اتوں، اللہ مینوں جلدی لے جا میرے اتوں۔ فرمایا میری ماں عائشہ فرماندیاں نے سونیوں کیڑے خوش نصیب ہونگے۔ فرمایا او خوش نصیب ہونگے جڑے دنیا تیر میرے رب دی حیبت نو یاد کر کے ڈر کے اکھاں چوں آنسو بہا لیں۔ تینوں تے رونا نہیں آندا، تیری آنکھاں جو تے آنسو نہیں بیندے، تیری آنکھاں جو تے قطرے نہیں بیندے، نہیں بیندے کوئی جھوٹائی آنسو اللہ دے ڈر دے اندر کڈ لے۔ نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی کائنات فرماندے نے قیامت دے دن جہنم دی آگ پناہ منگے گی اللہ انہوں جلدی گزار دے۔ فرمایا سونیوں کون لوگ نے؟ فرمایا وہ لوگ ہونگے جڑے اللہ کو لو ڈر کی اکھاں دے اندروں آنسو بہا لیندے نے۔ فما بقت من خشیت اللہ، جیڑی جہنم نو سمندران دا پانی نہیں بجائے گا۔ نبی کائنات نے فرمایا گناہگار دی اکھاں چو ایک نکلن والا آنسو اللہ دی جہنم نو آگ نو بجان واسطے قادر ہے۔ حیبت ان دی طاقت نو سمجھ جی ان دی طاقت ایک قطرہ پانی دا زمین تے ڈول کے بدبو نال ساری کائنات ختم کر سکتی ہے، تو ان دی طاقت تیری آنکھاں چو ایک آنسو نکلیا اس جہنم دی بال دی آگ نو جنت دے فروٹ بنان تے قادر ہے۔ ان دی حیبت نو یاد کر، ان دی حیبت نو یاد کر۔ اللہ ساڑھے دلان دے اندر خشیت الہی پیدا فرما دے۔ نبی کائنات نے فرمایا جہنم دعا کرے گی اللہ انہوں نے جلدی میرے اوپروں گزار دے۔ اللہم جعلنا منہم، ہولیا کھیلیا اللہ سانو انہاں چو کر دے۔ اللہ بڑے گناہگار ہیں، بڑے پاپی ہیں، اللہ
تیری عدالت دے مجرم دعا کرنے پہ ہاں اللہ بغیر حساب دے جنت دا داخلہ نصیب فرمائے۔ تیری عدالت دے اندر حساب دے اندر قابل نہیں، تیرے سامنے کھڑے ہوندے قابل نہیں۔ اللہ سانو گناہگاراں نو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرمانا۔ ان دی حیبت نو مانے جائیے، مان جا چودھریا، مان جا وڈیریا، ان دی طاقت نو مان جا۔ نہ مننے گا انہوں منان دے بڑے طریقے آندے نے، نہ مننے گا انہوں پھڑن دے بڑے طریقے آندے نے۔ اللہ کہے گا خذوہ فغلوا ثم الجحیم صلوا ثم فی سلسلۃ ذرعھا 70 ذراعا فاسلکوا، مارو انہوں ہاتھ کڑیاں 70 ہاتھ غاز سنگل پا کے پیرانو پا کے منہ دے بل کسیٹ کے اللہ دی جہنم دی طرف لے جایا جائے گا۔ حدیث چاندہ ہے وہ ہونگے جڑے کہیں گے اسی پولیس رات نہیں ننگنا، یہ ہونگے جڑے اتھے اڑی کرنگے، اتھے کوئی اڑی چلنی، اتھے کوئی شفارش چلنی، اتھے کوئی طاقت چلنی، نوگے کھاں ہمیں بڑیاں پھردیں، ہمیں مچھانو باٹے چاڑے ہوئے نے، ہمیں چھاتی چوڑی کری پھرنا ہے، ہمیں ڈے پھرائی پھرنا ہے، ہمیں براچھا وینگیاں کرنا ہے، کوئی طاقت نہیں ان دے سامنے۔ ان دی طاقت نوں تو نہیں جاندا، ان دے فرشتے ایڈے ایڈے طاقتور نے۔ نبی کائنات نے فرمایا میں جبریل نو دیکھیا اصلی حالت دے اندر، جبریل امین دا قدم زمین دی آخری تہ تے جبریل امین دا سر مبارک اللہ تعالیٰ دے اسمان دے نال لگدا پیا تے زمین جبریل نے اپنے پر کھولے، ایک پر مشرق دے اندر ختم ہو رہا ہے، ایک مغرب دے اندر ختم ہو رہا ہے۔ فرمایا اللہ نے جبریل نو ایڈے ایڈے 600 پر عطا کیتے، وہ ایڈی طاقت والا جبریل بھی اتھے پر نہیں مار سکے گا، وہ بھی نہیں بول سکے گا۔ ایتھے بڑا بولنا، اتھے بولتی بند ہو جائے گی، اتھے تیرا سارا کڑپن ختم ہو جائے گا۔ رب دا قرآن کہہ رہا ہے ما لکم لا ترجون للہ وقارا، اور لوگو اللہ دی عظمت نو مان جاؤ، اللہ دی طاقت نو مان جاؤ۔ تے جیڑا بندہ کہہ دینا پائی اسی ہار گئے، اسی ہار گئے، تے سیانے کہندے نے ہن ہریانو کی، ہن ہریانو کی، ہن مرے نو کی مارنا ہے، ہن مرے نو کی مارنا ہے۔ ڈگ پا اللہ دے بوئے تے، مجرم مان لے اپنے آپ نو اللہ تعالیٰ دے بوئے تے کھڑا کر کے بس اینا سوچ کے تیری اوقات کی، میری پوری تقریر دا اینڈ ہے، بس تصور کر لے، اکھاں نو تھوڑا جا بند کر کے کہ رب دے ٹہرے کھڑا ہوئے تے تیری اوقات کی، تیری اوقات کی، حیثیت کی، بس اینا میرے جملے نو اپنے سینے نہ لالویں تے کتے رات نو موقع مل جائے تے بس اس موقع تو فائدہ اٹھا لویں تے اے موقع نو اپنے دماغ چ بٹھا لے کہ تیری اوقات کی، تیری حیثیت کی رب دے مقابلے، بس اس تو بڑا آواز کوئی نہیں۔ اللہ سانو اپنی حیثیت پہچانن دی توفیق عطا فرمائے، اللہ اپنی جلالت نو پہچان کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔